ماشاءاللہ، گلاب دا پھل کتنا خوبصورت لگدا پیا اے۔ صبح صبح the time اے، رات نوں وی بارش ہوئی اے۔ ایہہ میرے بداماں دا بوٹا اے تے ایہہ تھلے گلاب ہویا کھلوتا اے۔ السلام علیکم، کی حال چال نیں میرے بھیناں بھائیاں؟ امید کرنا تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ میں ٹھیک ٹھاک ہاں۔ تے اج دا ولاگ شروع کرن توں پہلے میری اک چھوٹی جیہی ریکویسٹ اے اپنے بھیناں بھائیاں نال کہ جیہڑے میرے بھین بھائی میرے چینل تے نویں نیں یا پرانے نیں، میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو، خوش رہو، آباد رہو، ہسدے وسدے رہو، ساڈیاں دعاواں ہمیشہ تہاڈے نال نیں۔ السلام علیکم، کی حال چال نیں میرے بھیناں بھائیاں؟ امید کرنے آں کہ تسی ٹھیک ٹھاک ہوسو۔ الحمدللہ اسی ٹھیک ٹھاک ہاں۔ ہن بچے آ گئے نیں سپارہ پڑھ کے مدرسے چوں۔ میں ناشتہ بناندی پئی ہاں، او کردے پئے تے ہن انہاں نے سکول جانا۔ اج ماشاءاللہ فیر بڑا سوہنا موسم بنیا کھلوتا اے۔ کسے میرے بھین بھائی ناشتہ کرنا ہووے جی، بسم اللہ، آ کے کر سکدا اے۔ جی، صبح صبح میں جا رہیا بھنڈیاں توڑن، کیونکہ امی ہوراں آکھیا بھئی اج تازیاں بھنڈیاں توڑ کے لے آ۔ جو بھائی ہوری توڑدے ہوندے ہوسن تے انہاں کول پچھ کے یا انہاں کول توڑ کے لے آ تے اج آپاں بھنڈیاں پکانیاں نیں۔ میں آکھیا ٹھیک اے امی جی، میں بھنڈیاں لے آنا، آپاں اج بھنڈیاں پکا لینے آں۔ تے میں آ گیا بھائی ذوالفقار کول، کیونکہ ہن بھائی ذوالفقار ہوراں نوں نال لے جانا۔ بھائی ذوالفقار ہوری ناشتہ بنا رہے نیں صبح صبح۔ السلام علیکم، کی حال نیں بھائی؟ الحمدللہ ٹھیک ٹھاک باجی، تسی سناؤ؟ اللہ دا شکر اے بھائی۔ ناشتہ بناندے پئے آں۔ ناشتہ بناندے پئے، ناشتہ کر کے جیہڑا آ بھنڈیاں تسی بعد وچ توڑ دیندے۔ ٹھیک اے بھائی ذوالفقار، میں اس بھنڈیاں توڑن، میں آکھیا چلو بھائی ذوالفقار ہوراں نوں نال لے چلنا۔ بہت مہربانی، شکریہ بھائی، بہت بڑی مہربانی۔ ٹھیک۔ ہاں جی، تے ماشاءاللہ موسم وی اج بڑا خوبصورت بنیا ہویا، صبح صبح ٹھنڈی ہوا چلی ہوئی اے۔ ایہہ ویکھو جی، ایہہ بھنڈی لگی ہوئی ساری۔ ایہہ بھائی ندیم ہوری توڑدے پھردے نیں بھنڈی۔ تے ہن میں وی توڑن لگا۔ ایہہ ویکھو، ایہہ بھنڈی لگی ہوئی ماشاءاللہ۔ ایہہ بھنڈی لگی ہوئی۔ تازی سبزی کھاون دا اپنا ہی سواد ہوندا اے، اس وجہ توں میں تازیاں بھنڈیاں توڑن آیا۔ امی ہوراں اج صبح صبح ہی آکھیا بھئی آپاں بھنڈی پکانی، میں آکھیا چلو ٹھیک اے امی جی، میں توڑ لیانا تازیاں بھنڈیاں تے آپاں بھنڈی پکا لینے آں۔ ہاں جی، تے اللہ کیتا میں بھنڈیاں پٹ لیاں نیں، ماشاءاللہ تازی بھنڈی۔ بھائی ندیم ہوری وی میری مدد کردے رہے نیں بھنڈی پٹاون وچ۔ تے ایہہ بھنڈیاں انہاں دیاں ہی ہن، مڑ جس ٹائم ضرورت بنے آ کے پٹ لویندا بھائی، انہاں کدی نہیں روکیا سانوں۔ چاچو نصیر ہور وی آئے ہوندے نیں۔ ہاں جی چاچو جی، ٹھیک ہو گئی صفائی؟ ماشاءاللہ، فرسٹ کلاس ہو گئی۔ اللہ تعالیٰ بچے نوں ایندا اجر دے مولا علی۔ آمین، آمین۔ بڑی سوہنی ہو گئی، بہت سوہنی ہو گئی۔ اچھا چاچو جی، تے اس توں بعد ہن کیہڑی صفائی کرنی؟ اس توں بعد آپاں بارشاں دا موسم ختم ہوندا تے بعد سائیڈاں والی جیہڑی ہے، ایہہ سیٹ کرساں درختاں دے نال نال۔ ٹھیک ہو گیا۔ چاچو نصیر ہوری آہندے نیں بھئی ایہہ بارشاں دا موسم ٹل لوے، مطلب ایہہ بارشاں دا موسم گزر لوے، اس توں بعد آپاں ایہہ سائیڈاں والی ساری صفائی کر دیساں جیہڑی ہے نال نال۔ جی تے صبح دی اج فیر بارش شروع ہے، جیویں کہ تہانوں پتہ بھئی تقریباً پچھلے 3-4 دناں توں مسلسل بارش آ رہی ہے۔ تے چاچو نصیر آکھیا بھئی آپاں ایہہ بارشاں دا سلسلہ رک لوے، اس توں بعد صفائی دا مطلب کم شروع کرساں۔ تے اج وی بارش آ رہی ہے، ویکھو ایہہ صورتحال بنی پئی جی گھر دی۔ ایہہ اس طریقے جگہ جگہ تے چکڑ لگا پیا اے تے کچے گھر نیں، ویکھو انہاں دی صورتحال۔ ہاں جی، تے ایہہ بازار دی صورتحال ہے جی۔ ایہہ ویکھو توڑ تک پانی کھلوتا ہویا اے۔ تے ہن چل کے ویکھنے آں بھئی قبرستان دا کی حال بنیا اے۔ پانی کھلوتا اے جی، ایہہ ویکھو نکر تے وی پانی کھڑا اے۔ تے ایہہ اگے قبراں دے نال نال وی او ویکھو توڑ تک پانی کھلوتا اے۔ او دربار دے اگے تک پانی کھلوتا اے۔ تے ماشاءاللہ بارشاں دی وجہ توں میرا شہتوت وی دن بدن ودھدا ہوندا اے۔ جے ہن اللہ کرے تے کوئی پٹے نہ تاں۔ تے ایہہ قبرستان دی صورتحال ہے جی۔ ہاں جی، تے بھنڈیاں فرائی کردے پئے آں۔ اج سویر دی بارش آندی پئی آ، سارا دن کوئی نہ کوئی شے نہیں پکائی۔ تے آ ہن بنائیاں نیں، بارش رکی تے میں چلو ہن سالن سولن بنا لئی۔ بچے سکولوں آئے، جیہڑا صبح ناشتہ کیتا نا، اوہی کیتا، بھئی مڑ اگے جگہ چ کوئی نہیں ہوندی کھانا کھونا بناون دی۔ اتوں بارش آئی۔ تے اج تے ساڈا شپر ہی چو پیا وچے، تے مڑ اس وجہ تے ساڈے کول اندر وی نہیں گجھ پک کے آیا۔ بہت بارش ہوئی ہے، بہت زیادہ بارش ہوئی ہے۔ بچے وی سویر دے بھکھے پھردے وندے، نال نال روٹی پاروں پائی وندے ہن، تے ہن تھوڑا جیہا خشک ہویا ہے موسم، تے میں آکھیا اتھے باہر ہی تسی آنڈی روٹی کر لو جلدی جلدی، بارش دا کوئی پتہ نہیں جی مڑ وی آ سکدی۔ چھپر سارا چار چکردوں چوون لگ گیا۔ اندر اگ بالن دی وی کوئی واہ نہیں ہے بھئی اندر اسی بہہ کے کھانا ہی بچیاں نوں پکا کے دے لئیے۔ ایہہ میری انسولین ہے، انسوگیٹ 70 تی۔ اگے میں لاندا سومولین 70 تی، پر اوہ اج کل نہیں ملدی، اس وجہ توں مینوں انسوگیٹ 70 تی لانی پوندی ہے۔ تے اج میری انسولین وی ختم ہو گئی ہے، کیونکہ انسولین 12 گھنٹے دا ہی آرام دیندی، تے اس وجہ توں اج میرے کول انسولین سویرے ختم ہو گئی ہے۔ تے ہن پچھلے ٹائم دی لاون واسطے میرے کول کوئی نہیں انسولین۔ تے بھائی دا کاروبار بند ہے، کیونکہ پچھلے تقریباً 3-4 دناں توں مسلسل بارش ہوندی پئی ہے، اس وجہ توں کاروبار بند ہے اوندا وی۔ تے میں شوگر ہون دی وجہ توں کوئی ماڑی موٹی محنت مزدوری لبھ جاوے تے کر لینا، تے جے نہ لبھے تے مڑ بھائی دے سر تے ہی ہے۔ تے اج ایہہ ہن دانے ویچے نے، دانے ویچ کے تے ہن جاندا پیا انسولین لون۔ اللہ خیر کرسی، پتہ لگ جاندا پئی انسولین ہن کتنے دی ہے۔ اگے تے تقریباً 850 روپے دی آندی ہے تے میں لئی آہی پچھلی واری۔ تے اج دے ریٹ the مینوں نہیں پتہ، پر ہن جانا، ہن میری شوگر ویسے ہی ہائی ہوندی پئی، اللہ خیر کرسی۔ جی تے میں ہلے تک انسولین لے کے گھر نہیں پہنچیا تے رستے چ بارش شروع ہو گئی۔ تے اج میں انسولین وی ایہہ نویں جیہی لے آندی، اس آکھیا ڈاکٹر بھئی ایہہ وی اچھی کمپنی دی ہے۔ ایہہ جی انسولین دا ناں ہی بڑا مشکل جیہا ہے، مینوں تے ناں ہی نہیں یاد رہندا ایندا۔ ایندا ناں ہے جی ایکٹراپیڈ۔ ہاں جی، ایکٹراپیڈ ایندا ناں ہے۔ تے ایہہ مینوں ملی ہے جی 780 روپے دی۔ ہاں جی، تے میں ٹیکہ بھریا تقریباً 15 پوائنٹ۔ تے اج ایہہ نویں انسولین ہے جی، ایکٹراپیڈ HM ایندا ناں ہے۔ ہاں جی، تے بارش ہوندی پئی، سالن بنا کے میں اندر رکھ دتا ہے۔ میں کہ جلدی جلدی نال روٹیاں لا لواں تاکہ مکنیاں وچ تندور تے پے گئیاں، تندور ہی خراب ہو جاسی تے مڑ روٹیاں وی نہیں لگنیاں۔ میں اس طرح کہ میں چلو جلدی لا لواں۔ سالن پا کے، سالن میں اندر رکھ دتا۔ کسے میرے بھین بھائی کھانی ہووے جی، بسم اللہ، آ کے کھا سکدا ہے۔ ہاں جی، تے اللہ کیتا ہے، روٹی سالن وی بن گیا ہے۔ تے شام ہوئی کھڑوتی ہے تے اج بارش وی فیر شروع ہو گئی، کیونکہ بارشاں دا مسلسل سلسلہ جاری ہے نا۔ تے اس دے نال میری اک چھوٹی جیہی ریکویسٹ ہے اپنے بھیناں بھائیاں واسطے کہ میری ویڈیو پوری ویکھی کرو اور مینوں سپورٹ کرو، کیونکہ مینوں تہاڈے بھیناں بھائیاں دی سپورٹ دی ضرورت ہے۔ اج دا جو وی ولاگ ہے، اوہ میں تہاڈے نال شیئر کیتا ہے۔ انشاءاللہ العظیم کل دے ولاگ وچ ملاقات ہوسی۔ خدا حافظ۔